پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ہندو انتہا پسندی دا وائرس پورے ہندوستان وچ ایک وبائی بیماری نالوں پھیل گیا ہے۔ ہندو گنڈے مسلمانہ دی جان، مال، عزت و آبرو اور دین کو نشانہ بننا ایک کار ثواب سمجھتے ہیں۔ مودی دے ہندوستان وچ چوکھراں دی نقل و حمل اُتے مسلمانہ اُتے چڑھ دوڑ دین، نہ صرف انہاں دی حج عزت بلکہ انہاں دی جان کن دین۔ یو پی، کانپور، غازی آباد، دہلی وچ درندگی دے واقعات اس گل دا واضح ثبوت ہیں۔ دراصل RSS دی پروردہ مودی حکومت ہندوستان وچ مسلمانہ کو انہاں دے عقیدے اور ثقافت دی سزا دے رہی ہے۔ بھارتی مسلمان ہندوتوا طاقتاں دے ہتھوں نازی حکومت دے دوران ہونا والے ظلم تھی بھی زیادہ بدترین سلوک دا سامنا کر رہے ہیں۔ RSS اور BJP دے پیروکار نازیاں جیسے نظریات رکھتے ہیں۔ مودی دی فسطائی حکومت مسلمانہ کو دوئے درجے دا شہری سمجھ دی ہے۔ BJP اور دوئی ہندو انتہا پسند تنظیمہ نہ صرف مسلمانہ بلکہ تمام اقلیتاں کو بھارت اُتے ایک پار سمجھتے ہیں اور انہاں کو بھارت تھی کھدیڑنا چاہتے ہیں۔ بھارت وچ ہندو انتہا پسنداں اور حکومت دے حواریاں دی طرفوں لنچنگ دے انہاں سارے واقعات سن بھارت دے نام نہاد جمہوری اور سیکولر چہرے کو پوری دنیا وچ بے نقاب کر دیتا ہے۔ بھارت وچ مسلمانہ دے خلاف منظم تشدد سن یہ گل ثابت کر دیتی ہے کہ بھارت ایک ہندو انتہا پسند ریاست ہے۔ ہندوستان وچ اقلیتاں اُتے ہونا والے ظلم و ستم اُتے عالمی برادری کو خاموشی توڑنی پیسی۔ اقلیتاں کو ہندو فسطائیت تھی نجات دوالنا واسطے دنیا کو اگے اینا پیسی۔